کولکتہ توں لے کے غزنی تک اک بندے دی ملکیت سی اور اس بندے دا نام سی بہادر شاہ ظفر۔ کی نام سی اوہدا؟ بہادر شاہ۔ مغلاں دا آخری تاجدار، مغل امپائر دا آخری بادشاہ بہادر شاہ ظفر۔ کلکتہ، اوہدی جیہڑی کلے دی زمین سی، اوہدے چ ہن پاکستان، ادھا افغانستان، انڈیا تے بنگلہ دیش، ایہہ چار ملک اوہدی زمین دے بنے۔ اتنی زمین دا اوہ مالک سی کلا۔ اوہدے 20 پتر آہے۔ کتنے پتر آہے اوہدے؟ اس دور دی سب توں اچھی سواری سی ہاتھی، اوہدے کول اوہ سی۔ پورے برصغیر دی سب توں فیمس ریزیڈنسی، فیمس پلیس لال قلعہ، اوہدے وچ اوہدی رہائش سی۔ نوکراں دی فوج۔ تے میرا رب فرماندا ہے، تلک الایام نداولھا بین الناس۔ میں دناں نوں پھیرنا۔ مولا علی فرماندے نیں، والعصر ونوائب الدہر، مینوں زمانے تے زمانے دے الٹ پھیر دی قسم۔ زمانے دی قسم ہے اور زمانے دے ایہہ الٹ پھیر اے، شاہ گدا، گدا شاہ، بادشاہ امیر، امیراں توں غریب، تخت تے تختہ۔ ایہہ کوئی پتہ نہیں کس ویلے کی حال بدل جانا۔ تساں آپ ویکھیا، ایتھے مشرف انج مکے نال تقریراں کردا، اوہ ہن کدے گیا ہے؟ انج مکا لہرا لہرا کے تقریراں کردا سی اوہ، میں کسی سے ڈرتا ورتا نہیں، اوہ ہن کدے مشرف؟ یاد ہی کسے نہیں اوہ کون سی۔ ہاں عزیزا، ایہہ تے ساڈیاں اکھاں دے سامنے دنیا بدلدی پئی۔ اوہ بہادر شاہ ظفر، جیہدی اتنی زمین سی، جیہدے 18، 20 پتر ہے، ہاتھی دی سواری، لال قلعے چ رہائش، سونے چاندی دیاں خزانیاں دا مالک، جدوں مریا تے اوہدی پتہ ہے آخری خواہش کی سی جیہڑی پوری نہیں ہوئی؟ جدوں اوہ مریا تے اوہدی آخری خواہش جیہڑی پوری نہیں، اوہ ایہہ سی کہ میں صرف تازہ ہوا لینا چاہنا۔ لیکن انگریزاں اوہنوں جیہڑے گراج وچ قید کیتا، انہاں آکھیا کوئی نہیں ہوا لین دینی۔ جنرل ولسن کتا نوا رہیا سی، جدوں اوہنوں پتہ لگا کہ بادشاہ مر رہیا اور اوہ آہندا، میری کھڑکی کھولو، میں تازہ ہوا لینی۔ اس آکھیا، کتا نوا کے آؤنا۔ کتا نوا کے آؤندے نوں بادشاہ ہوری ٹر گیا۔ اوہدی آخری خواہش ایہہ پوری نہیں ہوئی۔ اور مڑ جدوں اوہ مریا، ایڈا وڈا جیہڑا زمیندار سی، اوہنوں قبر جوگی تھاں وی اپنے ملک وچ نہیں ملی۔ رنگون وچ اوہدی مزار ہے۔ عزیزانِ من، دنیا دی حقیقت، بہادر شاہ ظفر دنیا نوں سمجھا گیا کہ لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں، کس کی بنی ہے عالمِ ناپائیدار میں۔ اور کہہ دو ان حسرتوں سے کہیں اور جا بسیں، اتنی جگہ کہاں ہے دلِ داغدار میں۔ اور بلبل کو باغباں سے نہ صیاد سے گلہ، قسمت نے قید تھی لکھی فصلِ بہار میں۔ اور عمرِ دراز مانگ کر لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئی، دو انتظار میں۔ اور کتنا ہے بدنصیب ظفر دفن کے لیے، 2 گز زمیں بھی نہ ملی کوئے یار میں۔ جنہاں نوں سمجھ آئی؟ اقبال ورگیاں آکھیا اے، دنیا کی محفلوں سے میں اکتا گیا ہوں یا رب، کیا لطف انجمن کا جب دل ہی بجھ گیا۔ عزیزانِ من، دنیا جیہڑی اے نا، ایہہ بلبل اے، اینوں ایڈا نہ سمجھیا کرو بھئی کوئی بڑی افضل تے اعلیٰ شے اے۔ نہیں، میرے پاک نبی فرماندے نے، اگر دنیا دی رب دی نظر وچ مچھر دے پر دے برابر وی قیمت ہوندی تے اللہ کدی اپنے دشمناں نوں دنیا نہ دیندا۔ ایہہ اللہ انہاں نوں وی دے چھڈدا اے جنہاں تے راضی نہیں ہوندا، صرف دین انہاں نوں دیندا اے جنہاں تے راضی ہوندا اے۔ من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ اونوں دین دے چھڈدا اے جیہدے اتے راضی ہوندا اے۔ بھائیو، دنیا دے پچھے اسی دن رات بھجے ہاں، تھوڑا جیہا ٹائم کڈھو، اس دنیا وچوں نکل کے تے سوہنے رب دی یاد وچ وی محو ہویا کرو، اپنے رب اگے جھکیا کرو۔ اتنا بڑا بادشاہ، ایہہ بندے دی فطرت اے، اوہ اک پلاٹ لے لوے نا، میں ایتھے گھر بنایا تے اوہ اندر والا جیہڑا ہوس دا پیالہ اے نا، اوہ انہاں دا نال والا وی لے لے یار۔ اوہ پتراں نوں پوری وردی نہیں لے دیندا، توں آہندا میں نال والا پلاٹ لینا۔ بھائی یار، کیہڑے چکر وچ پے گئے؟ تیرا اصلی پلاٹ قبر اے، اوہدی تیاری وی کجھ کر لا، اوتھے کی کرنی؟ اس پلاٹ دی تیاری کردا رہنا ساری عمر، ساری عمر لگا چھڈی، میں پلاٹ لینا، میں کوٹھی بنانی، اگلا لیا، اگلا۔ ایہہ چکر بندے دا مکے ہی نہیں۔ میاں، دیکھو، جیہدے کول سائیکل اے، آہندا میں سکوٹر لینا اے، سکوٹر والا آہندا میں گڈی لینی اے، گڈی والا آہندا میں وڈی لینی اے، وڈی والا آہندا میں جہاز لینا۔ کدے بندہ کھلوندا اے؟ بندہ کدے تھاں تے کسے سٹاپ تے ہے ہی کوئی۔ اصل چیز کی اے بھائی؟ اصل اوہی جنہاں اپنا رب راضی کر لیا تے رب دے حبیب نال محبت کر لئی اے، انہاں دا بیڑا پار۔ لحد میں عشق رخ شاہ کا باغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے۔